اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 8واں پارہ، سورہ الاعراف، چوتھے رکوع دا نچوڑ۔ اس رکوع دے اندر اللہ پاک نے فرمایا ہے، جیہڑیاں وی صاف ستھریاں چیزاں تہانوں دتیاں گئیاں نیں تے سجاوٹ واسطے، خوبصورتی ودھان واسطے جیہڑیاں شئیاں بنائیاں گئیاں نیں، اوہ تہاڈے اتے بالکل ہی حرام نہیں۔ حکم ہے کہ انہاں نوں حلال طریقے نال حاصل کیتا جائے تے انہاں توں شریعت دے مطابق فائدہ چکیا جائے۔ اس رکوع چ خبردار کیتا گیا ہے کہ جے اولاد دی صحیح طریقے نال دین دی تربیت نہ کیتی جائے تے اوہ اولاد جدوں جہنم چ جائے گی، اس توں مگروں اللہ کولوں بددعا کرے گی، ساڈے ماپیاں نوں دگنا عذاب دتا جائے۔ کیوں بئی انہاں دی وجہ نال اج سانوں بربادی ویکھنی پئی ہے۔ اللہ فرمائے گا، تہانوں ساریاں نوں دگنا عذاب ہے۔ اس لئی بئی تساں آپدی اولاد دی دینی تربیت نہیں کیتی۔